شمالی وزیرستان نے شہید سیکنڈ لیفٹیننٹ عبد المعیدی نماز جنازہ ایوب سٹیڈیم لاہور اچ ادا سول تے عسکری حکام دی شرکت تدفین کیولری گراؤنڈ دے شہدا قبرستان اچ تھیسی سپاہی بشارت شہید کو اج گلگت وچ سپرد خاک کیتا ویسی بھارتی جاسوس کلبھوشن دا کیس پاکستان آج عالمی عدالت جواب جمع کروے سی بھارت دلائل دا آغاز اگلے سال کرے سی پاکستان وی قانونی ٹیم ہیک بھیجن کیتے تیار خانیوال چچا وطنی میاں چنو سمیت پنجاب دے مختلف حصیاں وچ دھند دے ڈیرے خادے نگاہ صفر تھیمن تے ٹریفک روانی متاثر موٹر وے پولیس دی شہریاں کو غیر ضروری سفر نہ کرن دا مشورہ فوگ لائٹس دے استعمال دی ہدایت ملک دے بیشتر حصیاں وچ سردی دا راج مری وچ برفباری دل فریب نظاریاں تو لطف چاون کیتے سیاحا پج گئے بلوچستان دے شمالی علاقے شدید خشک سردی دی ولہیٹ وچ آ گئے پائپ لائن وچ پانی جم گیا